پڑھنا من اللہ کو راضی کرنا انہاں دا مقصد نہیں ہوندا یراؤن الناس انہاں دا دل نہیں ہوندا لوگ دیکھ گنن حضرت مسیح تے جویندا پیا لوگ دیکھ گنن جوان وضو پیا کریندا لوگ دیکھ گنن جوان تراویح کھڑا پڑھدا اللہ کو راضی کرن واسطے نہیں لوگوں کو راضی کرن واسطے نماز پڑھدن اللہ کو راضی کرن واسطے نہیں لوگوں کو راضی کرن واسطے عبادت کریں اے منافقین دی عبادت ہے اللہ فرمائے جے اللہ دا ذکر بھی کریں تے تھوڑا جہاں ذکر کریں قلیل جہاں ذکر کریں جان چھڑاون دی کوشش کریں حضرات دی وقار نبی پاک دی حدیث پاک آپ نے فرمایا میرے صحابہ عشاء دی نماز تے صبح دی نماز منافق بندے واسطے بھاری ہوندی ہے منافق بندے واسطے وزنی ہوندی ہے لہذا ساکوں بات سمجھ آئیے جدن بھی اپنے رب دی عبادت کرنی ہے اپنے اللہ دی عبادت وزن سمجھ کے نہیں کرنی تکلیف سمجھ کے نہیں کرنی پریشانی تے ٹینشن چاہ کے نہیں کرنی اپنے اللہ دی عبادت کرنی ہے تے شوق نال کرنی ہے ذوق نال کرنی ہے چاہت دے نال کرنی ہے سکون تے اطمینان دے نال کرنی ہے مومن جڑے لوگ ہوندن اللہ دی عبادت سکون تے اطمینان نال کرن مومن بندے جڑے ہوندن انہاں کو اللہ دی عبادت تو انہاں دا کاروبار تے دکان غافل نہیں کر سکدا اللہ دے نبی دی عبادت کیویں ہوندی ہے لوگو اللہ دے نبی پاک دے پیارے صحابی جنہاں دا نام سیدنا حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ ہے حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ فرمائیں میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو ڈٹھم اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم قیام اللیل دی تیاری پہ کریں دیان رات دی نماز پڑھن دی تیاری پہ کریں دیان تہجد دی نماز پڑھن دی تیاری پہ کریں دیان میں موقع غنیمت سمجھے میں کہ جے نبی پاک نماز پہ پڑھ دن میں بھی اللہ دے پیغمبر دے نال نماز پڑھ گنا آدھر میں بھی وضو کر کے نبی پاک دے نال نفل نماز شروع کر دیتی ہے فرضی دی بات نہیں میں پیا کریں دا لوگو نفل نماز دی بات پیا کریں دا حضرت حذیفہ فرمیندن نبی پاک نے جڑے ویلے نفل نماز شروع کی تھی ہے آپ نے سورہ فاتحہ پڑھن تو بعد اللہ دے قرآن دی سورۃ البقرہ دی تلاوت شروع کی تھی ہے حضرت حذیفہ فرمیندن میں سوچے بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سورہ بقرہ دیاں 100 ایتاں تلاوت کرن تو بعد چلو رکوع جا کرے سن لیکن 100 ایتاں تلاوت تھی گئن حالی تک رکوع نہیں کیتا اللہ دے محبوب پیغمبر نے پوری سورہ بقرہ تلاوت تھی گئی ہے حالی تک رکوع نہیں کیتا اللہ دے محبوب پیغمبر نے پوری سورہ آل عمران تلاوت تھی گئی ہے حالی تک رکوع نہیں کیتا اللہ دے نبی علیہ السلام نے سورہ بقرہ تلاوت کرنے تو بعد رکوع کیتا پہلی رکعت دا اللہ دے محبوب پیغمبر نے لمبا رکوع کیتا ان تو بعد لمبا قیام کیتا لمبا سجدہ کیتا حضرت حذیفہ فرمیندن اللہ دے پیغمبر رکوع دے اندر بار بار اپنے رب دی تسبیح بیان پہ کریں دیان سبحان ربی العظیم سبحان ربی العظیم سبحان ربی العظیم پتہ نہیں کہتے کو کہ ترائے واری پڑھیں تے چوتھی واری نہیں پڑھنا جتنی واری دل لا دے اپنے رب دی تسبیح بیان کر سبحان ربی العظیم اللہ تو ہر عیب تو پاک ہے اللہ تو ہر نقص تو پاک ہے اللہ تیری ذات بڑی عظمت والی ہے اللہ تیری شان بڑی بلند ہے اپنے رب دی تسبیح بیان کیتی کر اللہ دے پیغمبر سجدے دے اندر اپنے رب دی تسبیح بیان پہ کرن سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی ایک واری نہیں بلکہ کئی مرتبہ اللہ دے پیغمبر نے اے تلاوت کیتی ہے ان تو بعد دوسری رکعت اللہ دے پیغمبر نے مکمل کیتی ہے الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له
وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ۔ توحید رب دی کسے جگہ تے بیان ہووے تو ستا رہنے، رسالے خبراں تو روز پڑھ دیں، قرآن ہووے تو ستا رہنے، تے تو جو کچھ کریندا پیائیں بندیا، اے روز معاشر حساب ہو سی، فون آوے تو اٹھی بانے، اذان ہووے تو ستا رہنے۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، کافی دیر تو تساں احباب مسجد دے اندر دین دیاں باتاں سماعت فرمیندے پئے ہو، اور الحمدللہ اسٹیج تے استاد محترم خطیب پاکستان حضرت مولانا قاری یاسین حیدر صاحب حفظہ اللہ تعالی تشریف فرمائیں۔ دعا ہے اللہ تعالیٰ انہیں دی عمر دے اندر، صحت دے اندر مزید برکت عطا فرماوے۔ میں ناچیز طالب علم تساں احباب دے سامنے چند گزارشات پیش کرنے دا ارادہ رکھدا ہوں۔ اللہ رب العالمین تو دعا ہے کہ جو کچھ میں قرآن و سنت وچوں تساں احباب دے سامنے بیان کرن دی سعادت حاصل کراں، اللہ میرے سمیت تساں سب احباب کو عمل کرن دی توفیق عطا فرماوے۔ محترم سامعین کرام، اللہ رب العالمین نے دنیا دے اتے کوئی بھی چیز بیکار اور بے مقصد پیدا نہیں کی تھی۔ ہر چیز دا کوئی نہ کوئی مقصد ہے، ہر چیز کو بناون دا اللہ رب العالمین نے کوئی نہ کوئی مقصد بنایا۔ زمین بناون دا بھی مقصد ہے، آسمان بناون دا بھی مقصد ہے، اور چاند ستارے اور سورج انہاں دی تبدیلی دا بھی مقصد ہے، رات دا مقصد ہے، دین دا مقصد ہے۔ اللہ رب العالمین نے قرآن کریم دے اندر بھی بیان فرمایا۔ دی ہی وجہ کو اللہ پاک نے بنائے تاکہ اساں اپنے کام کار کروں، معاملات کروں۔ اللہ پاک نے جو ذمہ داریاں لائن اساں انہاں ذمہ داریاں کو پورا کروں، اور رات اللہ پاک نے لوگاں دے سکون واسطے بنائی ہے۔ یعنی ہر چیز دے بناون دا ایک نہ ایک مقصد ہے۔ ایویں ہی انسان دے بناون دا بھی مقصد ہے، جو کہ اللہ تعالیٰ نے اپنی پاک کتاب قرآن مجید فرقان حمید دے اندر اعلان فرمائے۔ اللہ فرمیندن وما خلقت الجن والانس الا لیعبدون، ہر جن کو اور ہر انسان کو بناون دا مقصد صرف اور صرف اللہ دی عبادت ہے۔ یعنی جن اور انسان اللہ تعالیٰ دی بندگی اور اللہ پاک دی عبادت واسطے پیدا کیتے گئے۔ اللہ پاک نے اپنی عبادت اور اپنی بندگی واسطے انہاں کو بنایا۔ اساں اللہ تعالیٰ دی بندگی واسطے دنیا تے آئے ہیں۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے ایک بے مقام تے بھی اعلان فرمائے، الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا، میں تو اکوں دنیا تے بھیجے بھی زندگی اور موت بنائی ہے اللہ پاک نے، ہی وجہ کل بنائی ہے تاکہ اللہ یہ دیکھے اچھے عمل کون کریں دے، سونے عمل کون کریں دے، یعنی سونی عبادت کون کریں دے۔ ہر چنگا عمل عبادت ہوندہ ہے، اور اللہ پاک نے زمین تے بھیجا ہی وجہ کو لے تاکہ اللہ پاک دیکھے اے بندے عبادت کون کون کریں دے، اللہ دی بندگی کون کون کریں دے۔ اور ایک بھی بات کہ عبادت ہے نا جڑی، یہ صرف اللہ دا آرڈر نہیں، یہ انسان دی ضرورت بھی ہے۔ جی میں پانی ساری ضرورت ہے، جی میں روٹی ساری ضرورت ہے، جی میں سمنا ساری ضرورت ہے، جی میں لباس ساری ضرورت ہے، جی میں چھان ساری ضرورت ہے، جی میں دیگر ساریاں ضروریات ہیں نا، یہ عبادت بھی ہر انسان دی ضرورت ہے، بندگی ہر انسان دی ضرورت ہے۔
جڑا جڑا بندہ اللہ دی عبادت کرندا رہے ونے سمجھو اپنی ضروریات کو پورا کیتی ودے، اور جڑا بندہ اللہ تعالیٰ دی عبادت نہ کرے ان دی زندگی وچوں سکون ختم تھی ویندا ہے، ان دی زندگی وچوں راحت ختم تھی ویندی ہے، ان دی زندگی وچوں امن اور امان ختم تھی ویندا ہے، ان دی زندگی وچوں اطمینان ختم تھی ویندا ہے۔ کیوں؟ کیونکہ اون اپنی ایک ضرورت کو پورا نہیں کیتا۔ اللہ دی زمین دے اوتے کوئی ایک گھڑی ایسی نہیں، اللہ دی زمین دے اوتے کوئی ایک ایسا انسان ایسا نہیں جڑا کئی لمحے دے اندر کئی گھڑی دے اندر اللہ پاک دی ذات پاک دی عبادت تو مبرہ ہوئے، اللہ دی ذات دی عبادت تو بری ہوئے کہ ایکو اللہ پاک نے اجازت دے دیتی ہے ہونے عبادت کرے یا نہ کرے یہ مرضی ہے۔ نہیں، کوئی بھی گھڑی نہیں، کوئی بھی لمحہ ایسا نہیں، اور کوئی بھی وقت ایسا نہیں، اور کوئی بھی انسان ایسا نہیں جڑا اللہ پاک دی عبادت تو بری تھی چکا ہوئے۔ ہر انسان کو ہر گھڑی دے اندر اللہ پاک دی عبادت کرنی چاہیے، کیونکہ ہر انسان دی ضرورت ہے عبادت، اور اللہ پاک دا حکم ہے عبادت کرنا، اور ہر انسان دی پیدائش دا مقصد ہے عبادت۔ این وجہ کو عبادت کرنا لازمی ہے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے بے مقام تے اعلان فرمائے وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ، اپنے رب دی عبادت اتنی دیر تک کر جب تک تیرے ہوتے موت نہیں آویندی، یعنی جب تک جسم دے اندر سانس چلدے پین اتنی دیر تک عبادت کرنی ہے اللہ پاک دی۔ عبادت ہر وقت کرنی، یعنی تساں سمنا بھی ہے نا، تہاڈا سمن بھی عبادت بن سکدا ہے جے تساں اللہ پاک دے بھیجے ہوئے قرآن تے نظر رکھ کے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت تے نظر رکھ کے اپنی رات گزارو، تہاڈی رات دا سمن عبادت بن سکدا ہے۔ تہاڈا کھاون جے نبی پاک دی سنت دے مطابق ہوئے تہاڈا کھاون عبادت بن سکدا ہے۔ تہاڈا سفر جے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت تے آپ دے طریقے دے مطابق ہوئے، اللہ دی شریعت تے اللہ دے دین دے مطابق ہوئے، تہاڈا سفر عبادت بن سکدا ہے۔ پہلی بات یہ سمجھ آئی عبادت واسطے اساں پیدا کیتے گئے ہیں، ساری پیدائش دا مقصد عبادت ہے۔ دوسری بات یہ سمجھ آئی عبادت ساری ضرورت ہے۔ کوئی بھی ایسا لمحہ اور کوئی بھی ایسا انسان نہیں جڑا کئی لمحے دے اندر عبادت تو بری ہوئے، عبادت تو مبرہ ہوئے۔ اور تیسری بات یہ سمجھ آئی زندگی دے ہر سانس تک آخری سانس تک اپنے رب تعالیٰ دی عبادت کرنی۔ عبادت آدھے کہ کون؟ امام ابن کثیر رحمہ اللہ نے عبادت دا جو لغوی معنی تفسیر ابن کثیر دے اندر بیان کیتا ہے، فرمیندن عبادت دا لغوی معنی الذلہ، یعنی اپنے آپ کو کم تر سمجھنا، اپنے آپ کو حقیر سمجھنا، اپنے آپ کو کچھ بھی نہ سمجھنا اللہ پاک دی ذات پاک دے اگو۔ یعنی بندہ سجدے چ ڈھائے کے اپنا سر جھکا کے اپنا متھا زمین تے ٹیک کے اپنے گھٹنے زمین تے ٹیک کے اپنا تلیاں زمین تے ٹیک کے اپنے آپ کو جھکا کے اپنے اللہ کو آدھے سبحان ربی العالی، اللہ پا کے ہر عیب تو پا کے، اللہ ہر کمی کوتاہی تو پا کے، اللہ ہر نقص تو پا کے، اللہ ہر کمزوری تو پا کے، اللہ ساڈا رب بھی ہے تے کیسا رب ہے، جھکے اساں پے ہیں، ڈٹھے اساں پے ہیں، کیونکہ اساں کشے کہنی سے سبحان ربی العالی، وہ اللہ پاک بھی ہے تے اللہ بلند بھی ہے، وہ اللہ پاک بھی ہے تے اللہ اعلیٰ بھی ہے۔ یعنی عبادت دا لغوی معنی یہ ہے اپنے آپ کو حقیر کر دینا، اپنے آپ کو کشے نہ سمجھنا، سارے اختیارات دا مالک، سارے فضل تے کرم دا مالک صرف اللہ پاک دی ذات پاک کو سمجھنا۔ یہ لغوی تعریف ہے۔ اصطلاحی تعریف جو محدثین نے مفسرین نے بیان کیتی ہے، اہل لغت نے بیان کیتی ہے، میں سوکھی جی تواڈے سامنے پیش کراں۔ لوگوں اپنے سر دے والاں کولوں گھن کے اپنے پیراں دیاں تلیاں تک اپنے ظاہری اعضاء اور اپنے باطنی اعضاء یعنی اندر باہر کو اپنے پورے جسم کو اپنے ہر عضو کو اللہ پاک دے حکم دے مطابق تے رسولاں دے طریقے دے مطابق تابع کر دیون دا نام عبادت ہے۔ جو اللہ نے حکم دیتا ہے، جو انبیاء نے طریقہ دسائے، اون طریقے دے مطابق اللہ دے حکم دے تابع کر دینا اپنے آپ کو، انہاں نام عبادت ہے۔ حسن اخلاق عبادت ہے، صدقہ عبادت ہے، سجدہ عبادت ہے، عمرہ عبادت ہے، حج عبادت ہے، کہیں کو دی مہمان نوازی کرنا عبادت ہے۔ یعنی ہر وہ کم جڑا اللہ نے ذمہ لائے تے نبیاں نے اوندا طریقہ دس دیتا ہے، وہ کم کرنا یہ اللہ دی عبادت ہے۔ ہن غور کرنا، اکھیں دی بھی عبادت ہے، یعنی اکھیں دے نال
قرآن کریم دی زیارت کرنا اور قرآن کریم دا ادب کرنا، شعائر اللہ دیاں نشانیاں دی زیارت کرنا، انہاں دا ادب کرنا، بیت اللہ دی زیارت کرنا، بیت اللہ دی زیارت کر کے ان دا ادب کرنا، اے اکھیں دی عبادت ہے۔ چنگی بات کرنا دے نال سننا، دین اسلام دی بات سننا، اے کنا دی عبادت ہے۔ زبان دے نال دین دی بات کرنا، اے زبان دی عبادت ہے۔ ہاتھ دے نال دین دی بات لکھنا، اے ہاتھ دی عبادت ہے۔ دین دی طرف چل کے ونجنا، مسجد دی طرف چل کے ونجنا، اللہ دے کہیں حکم دا آرڈر من کے چل کے ونجنا، ایک قدماں دی عبادت ہے۔ اپنے دل وچ اللہ رسول دی محبت پیدا کرنا، اے دل دی عبادت ہے۔ اپنے دماغ دے اندر اللہ تعالی دے قرآن دی آیات پڑھ کے غور و فکر کرنا، فہم حاصل کرنا، نبی پاک دے احادیث کو پڑھ کے انہاں تے غور و فکر کرنا، اے عقل دی عبادت ہے، اے سوچ تے فکر دی عبادت ہے۔ لوگو انسان دا ہر عضو اللہ پاک دے تابع تھی ونجے، اللہ دے رسولاں دے طریقے دے مطابق ہوئے، ان دا نام عبادت ہے۔ پہلی بات ہے سمجھ آئی، سادہ پیدا تھی من دا مقصد ہی عبادت ہے اور موت تک عبادت کرنی ہے۔ دوسری بات سمجھ آئی، عبادت کہکو آدن اللہ پاک دے ہر حکم دے تابع داری، رسولاں دے طریقے دے مطابق زندگی گزارنا تے تابع داری کرنا، اے عبادت ہوندی ہے۔ ہن تیجا سوال یہ ہے کہ عبادت کرنی کیویں ہے؟ عبادت ہونی کیسے چاہیے ہے؟ صرف سجدے کرن نال عبادت دا حق ادا تھی ویندا ہے، یا صرف کہیں کو کھانا کھوا دیون نال عبادت دا حق ادا تھی ویندا ہے؟ لوگوں نہیں، عبادت دی اصل روح شوق ہے، یعنی جیڑی بھی تساں عبادت کریں دے پے شوق نال عبادت کرو۔ عبادت کو اپنے اوتے بوجھ نہ سمجھو، روزہ رکھے وے بوجھ سمجھ کے روزہ نہ رکھ، بلکہ شوق نال روزہ رکھ۔ سجدہ کیتے ہی مجبوری سمجھ کے سجدہ نہ کر، بلکہ شوق نال سجدہ کر۔ نماز پڑھدا پیں، قیام کرندا پیں، قرآن دی تلاوت کرندا پیں، اللہ دے دین تے خرچ کرندا پیں، مسجد تے خرچ کرندا پیں، اللہ دی مسجد وچ آندا پیں، تے ایویں بوجھل تھی کہ نہ آ، سست تھی کہ نہ آ، بلکہ شوق نال آ۔ اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دا مطالعہ کرو، اللہ دے قرآن دا مطالعہ کرو۔ اللہ پاک نے جتنے بھی فضائل بیان کیتے نا، جتنے بھی عبادت دے فوائد بیان کیتے نا، انہاں فضائل تے فوائد بیان کرن دا مقصد ہی ہوئے تاکہ لوگاں دے اندر شوق پیدا تھی وے۔ نبی علیہ السلام نے نہیں فرمایا جڑا بندہ پہلے جمعے چاہے اتنا ثواب ہے تاکہ لوگ جلدی آویں۔ آپ نے ہی وجہ کل فرمائے جڑا پہلی صف وچ کھڑا تھی وے اتنا ثواب ہے تاکہ لوگ جلدی آویں۔ ہی وجہ کل آپ نے فرمائے جڑا سجی سائیڈ تو کھڑا تھی وے اتنا ثواب ہے، اے تاکہ لوگ جلدی آویں، شوق نال آویں۔ اے شوق دی آون کیتے اسلام نے عبادت دے فائدے بیان کیتن۔ بے روح ہوئی ہوندی ہے عبادت جن دے اندر شوق نہ ہوئے، اور عبادت دی روح شوق ہوندا ہے۔ اپنی عبادت دے اندر شوق پیدا کرو، ذوق پیدا کرو۔ جے تساں چاہندے ہو تہاڈی زندگی سکون آوے، اطمینان آوے، اپنی عبادت دے اندر شوق پیدا کرنا تہاڈی ذمہ داری ہے۔ اللہ پاک تہاڈے ہر قسم دے دکھ تے ہر قسم دی مصیبت تے پریشانی کو دور فرما دے۔ عبادت بھی اللہ دی کرنی ہے اور مرن تک کرنی ہے، اور عبادت آدھے کے کون اللہ دے حکم دی تابع داری، رسولاں دے طریقے دے مطابق، اور تیجی بات عبادت کرنی تے شوق نال کرنی ہے۔ سست روی دی جڑی عبادت ہوندی ہے نا، اے منافقین دی عبادت ہوندی ہے۔ اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمائے۔ اللہ فرمائے ان المنافقین یخادعون اللہ وهو خادعهم واذا قاموا الى الصلاة قاموا كسالى يراءون الناس وَيَذْكُرُونَ اللَّهَ إِلَّا قَلِيلًا۔ اللہ پاک نے منافقین دا اپنی پاک کتاب قرآن کریم دے اندر ذکر کیتا ہے، تے منافقان دی نماز دا بھی اللہ پاک نے ذکر کیتا ہے۔ اللہ فرمائندا ہے منافقین دی عبادت چھئی ہوندی ہے وَإِذَا قَامُوا إِلَى الصَّلَاةِ، جڑے ویلے منافق بندہ نماز پڑھن واسطے آوے، عبادت کرن واسطے آوے، کامو کسالا، وہ عبادت اندے واسطے بوجھل بڑی کھڑی ہوندی ہے، وزنی
بنی کھڑی ہوندی ہے تکلیف دے بنی کھڑی ہوندی ہے قیام تے کریندا کھڑا ہوندا ہے لیکن تو بوجھل تھی کہ قیام کھڑا کریندا ہوندا ہے وزن تکلیف سمجھ کے قیام کھڑا کریندا ہوندا ہے پتہ نہیں مولوی صاحب کیڑے ویلے رکوع کرے سن ایندا رکوع ختم ہی نہیں تھیندا اے منافق دی عبادت ہے جڑے ویلے آوے آ کے آدھے کاری صاحب تساں 3 واری سبحان اللہ نہیں پڑھ سکے میں تے 5 واری سبحان ربی اعلی پڑھ گدم تہاڈا سجدہ مکدا ہی نہیں اتنا لمبا تہاڈا سجدہ تھی ویندے تشہد دے اندر پتہ نہیں بھول باندھے وے پتہ نہیں گھر دے حساب کتاب کریں دے وے اساں اتنا دعاواں پڑھ گندے ہیں اساں اتی واری دعاواں پڑھ گندے ہیں تہاڈا تشہد ختم تھیون کو نہیں آندا جان ہی نہیں چھڑے دے ایک نماز پڑھ کے آؤں دوجی نماز دی اذان پیچھوں شروع کر دے دے وے ویلا سمجھی کھڑے وے ہنے تے مغرب پڑھ کے آئے ہیں ولا عشاء تے سر گی دے وے ہنے تے جمعہ ادا کر کے آئے ہیں وقت عصر دے اذان شروع کر دیتے وے مولوی تے ہنی ویلے انہاں کو تے نماز تو علاوہ کام ہی کوئی نہیں اللہ فرمائے اے منافقین دی عادت ہے جڑے ویلے بھی نماز پڑھن واسطے آون جڑے ویلے بھی عبادت کرن واسطے آون تکلیف محسوس تھیندی ہے پریشانی محسوس تھیندی ہے ٹینشن تھیندی ہے انہاں کوئی عبادت کرن لگیا یا تے اے مسئلہ ہوندا ہے دوجا مسئلہ اے ہوندا ہے جڑے ویلے نماز پڑھن آون اللہ کو راضی کرنا انہاں دا مقصد نہیں ہوندا یراؤن الناس انہاں دا دل اے ہوندا ہے لوگ دیکھ گنن حضرت مسیح تے جویندا پیا لوگ دیکھ گنن جوان وضو پیا کریندا لوگ دیکھ گنن جوان تراویح کھڑا پڑھدا اللہ کو راضی کرن واسطے نہیں لوگوں کو راضی کرن واسطے نماز پڑھدن اللہ کو راضی کرن واسطے نہیں لوگوں کو راضی کرن واسطے عبادت کرندن اے منافقین دی عبادت ہے اللہ فرمائے جے اللہ دا ذکر بھی کرندن تے تھوڑا جہا ذکر کرندن قلیل جہا ذکر کرندن جان چھڑاون دی کوشش کرندن حضرات دی وقار نبی پاک دی حدیث پاک آپ نے فرمایا میرے صحابہ عشاء دی نماز تے صبح دی نماز منافق بندے واسطے بھاری ہوندی ہے منافق بندے واسطے وزنی ہوندی ہے لہذا ساکویں بات سمجھ آئیے جدن بھی اپنے رب دی عبادت کرنی ہے اپنے اللہ دی عبادت وزن سمجھ کے نہیں کرنی تکلیف سمجھ کے نہیں کرنی پریشانی تے ٹینشن چاہ کے نہیں کرنی اپنے اللہ دی عبادت کرنی ہے تے شوق نال کرنی ہے ذوق نال کرنی ہے چاہت دے نال کرنی ہے سکون تے اطمینان دے نال کرنی ہے مومن جڑے لوگ ہوندن اللہ دی عبادت سکون تے اطمینان نال کرندن مومن بندے جڑے ہوندن انہاں کو اللہ دی عبادت تو انہاں دا کاروبار تے دکان غافل نہیں کر سکدا اللہ دے نبی دی عبادت کیویں ہوندی ہے لوگو اللہ دے نبی پاک دے پیارے صحابی جنہاں دا نام سیدنا حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ ہے حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ فرماندن میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو ڈٹھم اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم قیام اللیل دی تیاری پہ کریں دیان رات دی نماز پڑھن دی تیاری پہ کریں دیان تہجد دی نماز پڑھن دی تیاری پہ کریں دیان میں موقع غنیمت سمجھے میں کہ جے نبی پاک نماز پہ پڑھ دین میں بھی اللہ دے پیغمبر دے نال نماز پڑھ گنا آدھر میں بھی وضو کر کے نبی پاک دے نال نفل نماز شروع کر دیتی ہے فرضی دی بات نہیں میں پیا کریں دا لوگو نفل نماز دی بات پیا کریں دا حضرت حذیفہ فرمیندن نبی پاک نے جڑے ویلے نفل نماز شروع کی تھی ہے آپ نے سورہ فاتحہ پڑھن تو بعد اللہ دے قرآن دی سورۃ البقرہ دی تلاوت شروع کی تھی ہے حضرت حذیفہ فرمیندن میں سوچے بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سورہ بقرہ دیاں 100 ایتاں تلاوت کرن تو بعد چلو رکوع جا کرے سن لیکن 100 ایتاں تلاوت تھی گئن حالی تک رکوع نہیں کیتا اللہ دے محبوب پیغمبر نے پوری سورہ بقرہ تلاوت تھی گئی ہے حالی تک رکوع نہیں کیتا اللہ دے محبوب پیغمبر نے پوری سورہ آل عمران تلاوت تھی گئی ہے حالی تک رکوع نہیں کیتا اللہ دے نبی علیہ السلام نے سورہ بقرہ تلاوت کرنے تو بعد رکوع کیتا پہلی رکعت دا اللہ دے محبوب پیغمبر نے لمبا رکوع کیتا ان تو بعد لمبا قیام کیتا لمبا سجدہ کیتا حضرت حذیفہ فرمیندن اللہ دے پیغمبر رکوع دے اندر بار بار اپنے رب دی تسبیح بیان پہ کریں دیان سبحان ربی العظیم سبحان ربی العظیم سبحان ربی العظیم پتہ نہیں کہتے کو کہ 3 واری پڑھیں تے 4تھی واری نہیں پڑھنا جتنی واری دل لا دے اپنے رب دی تسبیح بیان کر سبحان
سبحان ربی العظیم، اللہ تو ہر عیب تو پاک ہے، اللہ تو ہر نقص تو پاک ہے، اللہ تیری ذات بڑی عظمت والی ہے، اللہ تیری شان بڑی بلند ہے۔ اپنے رب دی تسبیح بیان کیتی کر، اللہ دے پیغمبر سجدے دے اندر اپنے رب دی تسبیح بیان پہ کرن، سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی، ایک باری نہیں بلکہ کئی مرتبہ اللہ دے پیغمبر نے اے تلاوت کیتی ہے۔ اون تو بعد دوسری رکعت اللہ دے پیغمبر نے مکمل کیتی ہے۔ اے نبی پاک دی عبادت دا عالمہ، بلکہ آپ دیکھ صحابی ہیں جنہاں دا نام سیدنا عوف بن مالک رضی اللہ تعالیٰ عنہ ہے، آدن میں ایک ریوار رات دا وقت آتے نبی پاک دامن کے مہمان تھیاں، اللہ دے محبوب پیغمبر نے رات دی نماز شروع کی تھی ہے، اللہ دے محبوب پیغمبر نے پہلی رکعت دے اندر سورۃ البقرہ تلاوت کی تھی ہے، دوسری رکعت دے اندر سورۃ النساء آل عمران تلاوت کی تھی ہے، تیسری رکعت دے اندر سورۃ النساء تلاوت کی تھی ہے، چوتھی رکعت دے اندر سورہ مائدہ تلاوت کی تھی ہے۔ تقریباً 800 ایتاں بڑھنے لوگوں اللہ دے محبوب پیغمبر نے 6.25 سپارے دے قریب اللہ دے پیغمبر نے انہاں سورتاں دی تلاوت کی تھی ہے، انہاں سپارے دی تلاوت کی تھی ہے صرف 4 رکعتاں دے اندر۔ حضرت عوف بن مالک فرمائیں میں نبی پاک دی عبادت تے غور کیتم، میں اللہ دے پیغمبر دی عبادت تے توجہ کیتی ہے، جتنا لمبا نبی پاک قیام کریں دے ہیں اتنا لمبا نبی پاک سجدہ کریں دے ہیں، جتنا لمبا نبی پاک سجدہ کریں دے ہیں اتنا لمبا نبی پاک رکوع کریں دے ہیں۔ کدیں تے نبی پاک دی سنت تے عمل کر، اچھی آمین آکھنا نبی پاک دی سنت تے الحمدللہ عمل کریں دے ہیں، اور عمل کرنا بھی چاہیے، رفع الیدین کرنا بھی نبی پاک دی سنت ہے، عمل کرنا چاہیے۔ لوگوں نبی پاک دا سینے تے ہاتھ بدنا نبی پاک دی سنت ہے، عمل کرنا چاہیے۔ پیراں تے ٹخنے اپنے گٹے تے ٹخنے ننگے رکھنا، اپنی شلوار تے چادر گٹے تے ٹخنے تو اوپر رکھنا نبی پاک دی سنت ہے، سنت تے عمل کرنا چاہیے۔ داڑھی رکھنا نبی پاک دی سنت ہے، ای سنت تے بھی عمل کرنا چاہیے۔ سچ بولنا بھی نبی پاک دی سنت ہے، ایندے تے بھی عمل کرنا چاہیے۔ حسن اخلاق میرے نبی دی سنت ہے، ایندے تے بھی عمل کریں دے ہو تے کرنا چاہیے۔ لیکن اے بھی نبی پاک دی سنت ہے، لمبا لمبا قیام کریں دے ہیں اللہ دے پیغمبر، لمبے لمبے رکوع کریں دے ہیں اللہ دے پیغمبر، لمبے لمبے سجدے کریں دے ہیں اللہ دے پیغمبر، تے اپنے اللہ کو راضی کرن دی کوشش کریں دے ہیں، اپنے مالک کو راضی کرن دی کوشش کریں دے ہیں۔ ای سنت تے بھی عمل کیتا کر۔ رمضان المبارک دے نبھارائن، رمضان المبارک دے راتائن، جے تیرے کلوں زیادہ قرآن یاد کہنی نفل نماز شروع کر، اللہ دا قرآن اٹھا اتوں دیکھ کے نبی پاک دی سنت تے عمل کر۔ پہلی رکعت دے اندر سورہ بقرہ تلاوت کر، جے پوری سورت تلاوت نہیں کر سکدا ادھی سورت تلاوت کر، دوسری رکعت دے اندر ادھی سورت تلاوت کر، اللہ دے نبی دی سنت تے عمل کر۔ رکوع دیاں لمبیاں دعاواں تے نہیں آندیاں، 50 واری سبحان ربی العظیم پڑھیا کر، 100 واری سبحان ربی العظیم پڑھیا کر۔ جے لمبیاں لمبیاں سجدے دیاں دعاواں نہیں آندیاں، 100 واری سبحان ربی الاعلی پڑھیا کر، اپنے رب کو راضی کرن دی کوشش کر۔ اے رمضان دا مہینہ ہے، ایندے چ اپنے رب کو منا گھن، اے رمضان دا مہینہ ہے، ایندے چ اپنے رب نال صلح کر گھن، اے رمضان دا مہینہ ہے، ایندے جہنم تو آزادی حاصل کر گھن، اے رمضان دا مہینہ ہے، ایندے جہنم تو آزادی حاصل کر گھن، تے اللہ دی جنت دا مہمان بنوائے۔ لمبے قیام کیتے کر، لمبے سجدے کیتے کر، لمبے لمبے رکوع کیتے کر۔ اے نبی پاک دی سنت ہے، اے آپ دا طریقہ ہا۔ اما جی فرمیندن اللہ دے محبوب پیغمبر اتنی اللہ دی عبادت کریں دے ہیں، نبی پاک دے قدم مبارک سج ویندے ہیں، آپ دے قدم مبارک دے زخم تھی ویندے ہیں، لمبے قیاماں دی وجہ تو، لمبے لمبے رکوع دی وجہ تو۔ ایک دیوار میں نبی پاک کو آکھے بھی اللہ دے پیغمبر، اللہ پاک نے تے تو کو معصوم من الخطا بنائے، اللہ نے تے تو کو گناہاں تو پاک بنائے، اتنے لمبے رکوع کیوں کریں دے وے، اتنے لمبے سجدے کیوں کریں دے وے، اتنے لمبا قیام کیوں کریں دے وے، اتنی زیادہ عبادت کیوں کریں دے وے؟ سونے نبی پاک نے فرمایا عائشہ اللہ پاک نے میرے اوتے اتنے فضل کیتے ہیں، اللہ نے میرے اوتے اتنی رحمتاں کیتے ہیں، کیا میں اپنے رب دا عبادت گزار بندہ نہ بنا؟ کیا میں اپنے رب دا شکر گزار بندہ نہ بنا؟ وہ لوگوں نبی پاک دی سنت ہے، اللہ دے پیغمبر جدن بھی اپنے رب دی عبادت کریں دے ہیں، چاہت دے نال عبادت کریں دے ہیں، شوق دے نال عبادت کریں دے ہیں، ذوق دے نال عبادت کریں دے ہیں،
تے ویسے بھی کہیں بندے کو راضی کرنا ہوئے، راضی کرن والا بندہ جلدی اچ نہیں ہوندا، بلکہ جتنی دیر مرضی لگ ونجے آدھائی کو راضی کر کے ونجا۔ شاگرد اپنے استاد کو مناون واسطے ونجے، معافی منگ دے، آدھے استاد جی تواڈے پیروں تے ہاتھ رکھن کو تیار ہاں، استاد جی تواڈے کولوں معذرت بیٹھا کرنا، ایک واری معافی دے دیو، دوبارہ یہ غلطی نہ کرے سا۔ جب تساں معافی نہ دے سو میں واپس کوئی نہیں ونجنا، جب تک تساں معافی نہ دے سو میں اپنے گھر کہنا ویسا تواڈے قدماں وچ بیٹھا رہا سا۔ اپنا رشتہ دار کولوں معافی منگن واسطے ونجے، جب تک وہ راضی نہ تھی وے اتو اٹھتے نہیں وے، اپنے یاراں کو مناون واسطے ونجو، جب تک وہ راضی نہ تھی وے اتو اٹھتے نہیں وے۔ واحد رب ہے، اکو مناون واسطے بھی آندے ہو تے جلدی بھی تو آکو ہوندی ہے، اللہ کو مناون واسطے آندے ہو تے سستی بھی تواڈی ہوندی ہے، اللہ کو راضی کرن واسطے آندے وے تے ٹائم بھی تواڈے کولوں کہ نہیں ہوندا۔ نا میرا عزیز جدن بھی اپنے رب کو مناون واسطے آ، جدن بھی اپنے رب کو راضی کرن واسطے آ تے آ کے اپنے رب کو آکھیا کر اللہ جے تو راضی نہ تھی سے تے میں تو وجنا ہی کوئی نہیں، اللہ جے تو راضی نہ تھی سے تے میں تیرا دروازہ چھوڑنا ہی کوئی نہیں۔ اپنے رب دے دروازے تے بیٹھ کے اپنے رب کو رو رو کے منایا کر، اللہ پاک تیری زندگی دے سارے دکھ تے پریشانیوں کو دور فرما دے سی۔ جدن بھی اللہ دی عبادت کرنی ہے شوق ذوق نال کرنی، جویں نبی پاک کریں دے آپ دی این سنت زندگی اچ کنا عمل کیتا ہے، زندگی اچ کلیاں بیٹھ کے سوچائے این نبی پاک دی سنت دے اوتے میں کنا زندگی اچ ایک رات تے عمل کیتا ہوئے نا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے پہلی رکعت سورہ بقرہ تلاوت کی تھی، ایک رکعت، چلو کوئی تے میری زندگی دا انجھالی مار ہوئے جدن میں پوری سورہ بقرہ ایک رکعت تلاوت کی تھی۔ چلو تو کو نہیں آندا قرآن پڑھنا اتنا، استاد جی موجود ہیں، علماء موجود ہیں، میں یہ بات اپنے اساتذہ دی موجودگی وچ بیٹھا کرنا اور انشاءاللہ انہاں دی تائید نال بیٹھا کرنا تے کو کشے ہی نہیں آندا نا۔ سورہ اخلاص تے آندی ہے نا، قل هو اللہ احد تے آندا ہے نا، تے ایک واری کیوں پڑھنا ہے؟ 5 واری پڑھ، 10 واری پڑھ، 30 واری پڑھ، 50 واری پڑھ، 100 واری پڑھ، پڑھ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد تک بھی قرآن نہیں آندا، بار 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 اس سورت کو پڑھ، اپنے رب کو راضی کرنے دی کوشش کر، اپنے رب کو مناون دی کوشش کر، اللہ پاک تیری زندگی دے سارے دکھ تے پریشانیاں کو دور فرما دے۔ ساری عبادت بڑی بے ذوق ہوندی ہے، تھوڑا جہا جو تھوڑی جہی قرات لمبی تھی ونجے مولوی صاحب تساں تے ویلے ہی ویسا کو گھر دے کام کار ہی ہوندن، سارے معاملات ہی ہوندن، گھڑیاں دی کھیندن کئی بندے جمعے مولوی صاحب محنت مہربانی کر ٹائم ہوندا ہے تھوڑا جہاں تے اساں ایدے اودے بھی ونجنا ہوندا ہے، جان نہیں چھوڑ دیتی کر 2 منٹ دے اساں حساب لینے ہیں۔ میں تواڈے اوتے میں کہیں دے اوتے مفتی بھی نہیں تے منافقت دا فتوی نہیں ملا سکدا، لیکن میں طالب علم ہاں، میں اتنی ایک بات کر سکدا جے دین دی گال سنن تے بیزاری پیدا تھیندی ہے نا تواڈے دل وچ، میں اپنی بات چلو کر دین دے کم ٹائم میں کو اندروں تکلیف تھیندی ہے نا، لمبا قیام تھی وے تے میں کو اندروں غصہ چڑھدا ہے نا، لمبا رکوع چا کرن مولوی صاحب یا لمبا سجدہ تھی پوے یا تھوڑا جہاں تشہد لمبا تھی پوے یا جمعہ دا تھوڑا جہاں ٹائم اگتے ونجے تے میں کو اندروں تکلیف تھیندی ہے نا، پریشانی تھیندی ہے۔ جے میں پکا منافق نہیں بنیا تے منافقت دی پہلی سیڑھی تے میرا قدم پہنچ گئے، نفاق دی بیماری میرے دل وچ آ چکی ہے۔ سارے عبادتاں ہیں لیکن عبادت عادت بن چکی ہے، ہی وجہ کل سکون نہیں آندا۔ صحابہ عبادت کریں دے اللہ رحمت دے فرشتے آسمان تو بھیج دیندا، صحابہ قرآن پڑھ دے اللہ رحمت دے فرشتے آسمان تو بھیج دیندا، صحابہ دعا کریں دے اللہ رحمت دے فرشتے آسمان تو بھیج دیندا۔ ساری عبادت دے وقت، ساری تلاوت دے بعد، ساری دعا دے بعد ساکوں سکون کیوں نہیں آندا؟ اصل وچ ساری عبادت عادت ہے، عبادت نہیں۔ اصل ساری عبادت بے روح عبادت ہے، عبادت جو روح پیدا کرنی بھی تے اپنی عبادت شوق پیدا کر، اپنی عبادت ذوق پیدا کر، اللہ پاک تیری زندگی دے سارے غم تے پریشانیوں کو دور فرما دے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ، سارے درود پاک پڑھو۔
صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دے صحابہ کرام دی عبادت کیسی پیاری عبادت ہوندی ہے. حدیث پاک دے اندر آندا ہے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ کرام کو نال رلائے. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ فتح کرن واسطے ویندے پین. جڑے ویلے لوگوں مکہ فتح ہو گیا, فتح مکہ تو بعد اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم کو اللہ پاک نے حکم دیتا حنین دی طرف. اللہ دے محبوب پیغمبر حنین دا سفر جاری کیتا. غزوہ حنین, غزوہ احزاب, میری طرف توجہ کرنا. خندقاں کھودنا ایک کسینن ودے کھٹیں دے, اے وڈی خندق ودے کھٹیں دے ان جتوں دشمن دا گھوڑا بھی نہ گزر سکے, جتوں دشمن دی سواری بھی نہ گزر سکے, جتوں ایسی خندق کھودنی آئی, ایسی خندق تے ایسی نہر بناونی آئی جتوں دشمن سفر کر کے ایدے نہ آ سکے, ایدے گزر نہ سکے. صحابہ کرام خندق ودے کھدن. حدیث پاک دے اندر آندے تاریخ اسلام پڑھ کے دیکھو اللہ دے محبوب پیغمبر دے صحابہ کرام دا ذات راہ ختم ہو گئے, روٹی ختم ہو گئی ہے. لوگوں نبی پاک دے صحابہ کرام درختاں دے پتے کھا کھا کے گزارا کریں دے ودن, لیکن وقت بھی اپنے رب دا شکوا نہیں نے کیتا. درختاں دے پتے کھاون بڑا مشکل ہوندا ہے. جے تے کو سمجھنا ہوے درختاں دے پتے کھاون کتنا اوکھا ہے, کدا اپنے گھر وچ سکا ٹکر تساں میں کھا کے نہیں ڈٹھا. درختاں دے پتے اساں کیویں کھا سکدے ہیں, کدا چتھ کے دیکھی کتنا کوڑا ہوندا ہے درخت دا پتا. صحابہ کرام درختاں دے پتے کھاون تے مجبور ہیں. میں حدیث پاک دے اندر پڑھے لوگوں بھوک دی شدت اتنی ود گئی ہے, صحابہ کرام تے بھوک دے اثرات اتنے زیادہ ہو گئے. اللہ دے نبی پاک دے صحابہ کرام دی کمر تے کنڈ جھکن لگ پئی ہے, یعنی ہمت تے حوصلہ جواب دے گئے. لیکن اللہ دے پیغمبر دے صحابہ کرام نے وقت بھی ہمت نہیں ہاری. پتھر گولے نے, پتھر گول کے اپنے پیٹ دے اوتے پتھر بدھے نے, پیٹ دے اوتے پتھر ای وجہ کولوں بدھے نے تاکہ کمر سخت تھی ونجے. تواڈے بزرگ بھی جنن بھاری بھرکن کوئی وزنی کام کرے نا اپنی کمر دے اوتے کپڑا چا بدھیندے ہن تاکہ کمر تے کنڈ جھکے نا, تاکہ بندہ ڈھائے نہ پوے. پیٹ دے اوتے پتھر بدھی ونن تاکہ کافر تے مشرک تے دشمن اے نہ سمجھن نبی دے صحابہ حوصلہ ہار گئے, تاکہ کافر تے دشمن اے نہ سمجھن نبی دے صحابہ دی ہمت جواب دے گئی ہے. پتھر بد کے بھی اللہ دے محبوب پیغمبر دے نال کھڑے ہوئے, حتیٰ کہ اللہ پاک کو اتنا ترس ہے لوگوں صحابہ کرام دا عمل دیکھ کے. حدیث پاک دے اندر آندا ہے اللہ پاک نے اپنی رحمت دی ہوا چلائی ہے جڑی صحابہ واسطے رحمت دا ذریعہ بنی ہے, کافراں واسطے عذاب دا ذریعہ بنی ہے. ہکا ہوا ہے صحابہ کرام واسطے وہ ہوا فائدہ مند بن گئی ہے, کافراں واسطے وہ ہوا تباہی دا ذریعہ بن گئی ہے. مشرک تے کافر دوڑ گئے, مشرک تے کافر بھج گئے. میں حدیث پاک دے اندر پڑھے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو اتنی تھکاوٹ آئی لوگوں. سیدہ ام ہانی جو نبی پاک دی چچا زاد بہن ہے, ماں جی ام ہانی فرمیندن اللہ دے پیغمبر اپنے خیمے دے اندر آئے, آپ نے اپنا اسلحہ اتارے. اللہ دے نبی دا چہرہ سنجانیا نہ ویندا, اللہ دے پیغمبر کو میں پہچان نہیں سکی کیونکہ نبی پاک دے چہرے دے اوتے اتنی مٹی جمی ہوئی آئی کام کار کرن دی وجہ تو. اللہ دے پیغمبر غسل دی تیاری پہ کریں جان, آسمان تو جبریل امین آ گئے. اللہ دے پیغمبر اپنا اسلحہ اتار کے رکھ دیتے ہوئے تے غسل دیاں تیاریاں پہ کریں دے ہوئے. فرشتے تے حالی اسلحہ پاتی ودن, فرشتے تے حالی بھی تیار ہیں. جبریل میں ای وجہ کولوں اپنا اسلحہ اتار دیتے ہوئے کیونکہ کافر مشرک بھاج گئے. اللہ پاک نے اپنی رحمت دے نال فتح دے دیتی ہے. جبریل امین جواب دے لگے اللہ دے پیغمبر اللہ دی طرفوں آرڈر ہے جو لوگ بنو قریظہ دے یہودیاں دے نال لڑائی کرنی ہے, انہاں کو تباہ و برباد کرنا ہے. اللہ دے محبوب پیغمبر نے اپنا اسلحہ پاتا ہے لوگوں. او صحابہ جڑے 22-23 دیواراں دی بھوک برداشت کیتی کھڑے ہن, او صحابہ جڑے درختاں دے پتے کھا کھا کے گزارے کیتی ودے ہن, او صحابہ جنہاں نبی پاک دے صحابہ کرام نے بھوک دی وجہ تو اپنے پیٹ تے پتھر بدے ہوئے ہن. اللہ دے نبی نے کوئی لمبا خطبہ ارشاد نہیں فرمایا لوگوں. اللہ دے نبی نے صرف ایہو کوئی بات کیتی ہے من کان یؤمن باللہ والیوم الآخر. او میرے صحابہ جندا اللہ دی ذات تے ایمان ہے تے آخرت تے دیوار تے ایمان ہے, میرا حکم ہے ونجو تساں عصر دی نماز بستی قریظہ دے اندر ادا کرنی ہے. اللہ دے نبی دے صحابہ
صحابہ کرام نے شکوا نہیں کیتا اللہ دے نبی تیری مہارا تھی کہ بھوک برداشت کر کر تھک گئے ہیں ہن ساڈے کولوں سفر نہیں تھیندا ہن اساں مجبور ہیں نہ لوگو صحابہ کرام کوئی عبادت دا شوق ہوندا اللہ دا آڈر آویا اللہ دے نبی دا آڈر آویا سرے خم تسلیم تھی ویندے ہن ہی وجہ کول اللہ نصرت واسطے اپنے فرشتے بھیج دیندا حدیث پاک دے اندر آندا ہے صحابہ کرام نے عصر دی نماز بستی قریظہ دے اندر ون کے ادا کیتی ہے ایتھوں تو کو میں کو سبق پیا ملدا ہے جے تو چاہنا ہے اللہ دی رحمت مل ونجے جے تو چاہنا ہے اللہ راضی تھی ونجے جے تو چاہنا ہے اللہ پاک اپنے رحمت دے خزانے دے دے وے اللہ تے کو معافی دے دے وے اللہ تیرے غم تے پریشانیاں کو اللہ مکا دے وے اپنی عبادت دے اندر شوق پیدا کر جنہاں لوگاں دی عبادت دے اندر شوق ہوے جنہاں لوگاں دی عبادت دے اندر ذوق موجود ہوے اللہ انہاں لوگاں کو اپنی رحمت بھی دے دے اللہ پاک انہاں لوگاں دے حال تے راضی بھی تھی ویندے نبی پاک دے صحابہ کرام عبادت دا کتنا شوق ہوندا ایک دیوار نبی پاک نے فرمایا میرے صحابہ مدینے دی بستی تو باہر جتنے بھی اشری قبیلے دے لوگاں دے خیمے دیہندا میں کو کہیں خیمے دی سجان نہیں کہ کیڑے خیمے دے اندر کیڑا صحابی ہے لیکن رات دا جڑے ویلے انہاں خیمے وچوں میں گزردا پیا ہواں ان گلی وچوں میں گزردا پیا ہواں میں کو پتہ لگ ویندے کیڑا صحابی کیڑے خیمے دے اندر موجود ہے سوال کرن والے نے سوال کیتا اللہ دے پیغمبر ڈہ دا پتہ نہیں لگدا رات دا پتہ کیویں لگ ویندے آپ نے فرمایا رات دا پتہ ہی وجہ کولوں لگدا ہے کیونکہ رون دی آوازاں پیاں دیاں ہوندیاں قرآن دی تلاوت دی آوازاں پیاں دیاں ہوندیاں عبادت دے ذوق دی آوازاں پیاں دیاں ہوندیاں دعا دی آوازاں پیاں دیاں ہوندیاں اللہ کو مناون تے راضی کرن دی آوازاں پیاں دیاں ہوندیاں میں اپنے صحابہ کرام دی آوازاں تو سنجان گندا میرا فلاں صحابی فلاں خیمے دے اندر موجود ہے میری زندگی وچ رمضان آئے لیکن میری کوئی ایک رات بھی انجھی نہیں جدن میں اپنے گھر وچ مصلی وچھایا ہوئے اپنے رو رو کے اپنے رب کو منایا ہوئے اللہ پورا سال تیرے نام فرمانیاں گزارے می اللہ ہن میں تھک ہار کے آ کے بہ گیا تے تیرے کولوں معافی پیا منگدا اللہ میں کو راضی کر دے اپنی عبادت وچ روح پیدا کرو اپنی عبادت وچ لذت پیدا کرو اللہ پاک اپنی ہر قسمی رحمت عطا فرما دے سن تے اللہ ہر قسمی شر کولوں اللہ تو کو محفوظ فرما دے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے حدیث پاک دے اندر آندا ہے ماں جی نے نا یوم عرفہ دا روزہ رکھیا نفلی روزہ فرضی روزہ نہیں اساں تے مسئلہ پوچھ دیا نا کاری صاحب تھوڑا جہاں بی پی شی پی لو تھی وے ٹیکا لوا گے نو یا گولی شولی کھا گے نو روزہ توڑ سکتے ہیں کچھ نہ کچھ کر سکتے ہیں اساں تے بہانے مدے بولے نا بہانے حدیث پاک دے اندر آندا ہے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے یوم عرفہ دا روزہ رکھیا ہویا تے طبیعت کافی زیادہ خراب تھی گئی کافی زیادہ خراب تھی گئی حتیٰ کہ حضرت عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ جو کہ ماں عائشہ دے سگے بھائی ہیں آگے آ کے آکھن لگے اپنی بہن کو عائشہ نفلی روزہ ہے نا طبیعت اتنی خراب تھی گئی ہے تروڑ دے روزہ کوئی مسئلہ کہیں نہیں تروڑ سکتی ہیں طبیعت نفلی روزہ ہے فرضی تے نہیں تروڑ دے روزہ ختم کر دے ماں جی فرماون لیکن کیویں تروڑ دے وہاں روزہ تے کو نہیں پتہ ہے ایسا عظیم روزہ ہے جن دے نال اللہ پاک 2 سال دے گناہ معاف کر دیں نیم تروڑیں دی کیونکہ میں کو 2 سال دے گناہاں دی معافی چاہیے کیڑی اما عائشہ جنہ دے بارے نبی پاک نے فرمایا عائشہ تو میری دنیا چ بھی بیوی ہے آخرت چ بھی تو میری بیوی ہو سے جویں اللہ دے محبوب پیغمبر دی گھر والی امی عائشہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال نال دنیا چ رہین ایویں جنت چ بھی نبی پاک دے نال نال ہو سن اتنی بڑی شان اتنی بڑی عظمت لیکن 2 سالاں دے گناہاں دی معافی دی خاطر طبیعت بھاویں خراب ہی تھی گئی ہے روزہ نہیں نے چھوڑیا اساں آدھے آج ذرا نا طبیعت ٹھیک کوئی نہیں ہی وجہ کو روزہ چھوڑ دیتم آج ذرا نا میں ایک کام کرنا ہم تے ہی وجہ کو روزہ چھوڑ دیتم آج ذرا مہمان آمنے ہم تے ہی وجہ کو روزہ آج ذرا گندم وغیرہ کو پانی شانی لاونا تے ہی وجہ کو روزہ چھوڑ اساں تے فرضی روزے چھوڑی ودے ہیں لوگوں اما جان نے نفلی روزہ نہیں چھوڑیا اے تے او روزہ ہا جن دے بدلے اللہ پاک 2 سال دے گناہ معاف کر دین تے میں تے اون روزے دی ترغیب بیٹھا دینا میرے عزیزو رمضان دے روزے ایسے روزے ہیں
2 سال دے گناہ معاف نہیں تھیندے، بلکہ آپ نے فرمایا من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، جڑا بندہ رمضان المبارک دے روزے ایمان دی حالت تے اللہ پاک تو ثواب دی امید نال رمضان دے روزے رکھ گنے، اللہ ان دی زندگی دے سارے گناہ معاف کر لیندے۔ روزے بھی رکھ تے شوق نال رکھ، عبادت بھی کر تے شوق نال کر، اللہ زندگی دے سارے غم تے پریشانیاں کو دور کر دے سی۔ اللہ پاک کولوں دعا ہے اللہ رب العالمین سب کو شوق تے ذوق دے نال عبادت کرن دی توفیق عطا فرماوے، اللہ ساری عبادت دے اندر لذت پیدا فرما دے۔ میری 50 سال جو عمر تھی گئی ہے، میں اذان نماز بھی پڑھدا، لیکن 50 سال میں کو کدیں اذان دیون دا شوق ہی پیدا نہیں تھیا۔ مولوی صاحب کئی میں آکھن یار اذان دے، میں آدا مولوی صاحب میں تو کداں اذان دیتی نہیں، یہ فخر دی بات نہیں بلکہ شرمندگی دی بات ہے۔ میرے دل میں شوق پیدا تھی وے یار اج اذان میں دیواں، اج تکبیر میں آکھاں، اج پہلی صف وچ میں کھڑا تھیواں، اپنی عبادت شوق پیدا کر گنو، اللہ راضی تھی ویسی۔ اللہ کول دعا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرماوے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ السلام علیکم۔ میں ہن دعوت خطاب دینا اپنے استاد محترم خطیب پاکستان، خطیب ہر دل عزیز محترم جناب حضرت مولانا استاد محترم قاری یاسین حیدر صاحب حافظہ اللہ تعالی تشریف گھنا میں